جنہیں کامیابی حاصل کرنی ہے نمازی بن جائے تے جیڑا دوستانی عظیم نمازی نہ بنیا بے نمازی رہ گیا پھر او دیاں نہ استا او دیتے اللہ خالق کے کائنات دیاں غضب نہ کیا او دیاں اللہ دیاں رحمتاں تو دوریاں بھی پھر سماعت کر لو دوستانی عظیم میرے کریم نبی علیہ السلام دے غلاموں ایک بندے نو شیطان نظر آیا ایک آیت دے اندر لکھی ہے بزرگان دین نے ساڈے سمجھان واسطے جدوں شیطان نظر آیا او بندہ شیطان نو کہن لگا او شیطان کوئی ایسا عمل دس دے جڑا عمل کیتیاں میں تیرے ورگا بن جاواں تیرے جیا ہو جاواں شیطان پوچھن لگا میرے جیا کیوں ہونا چاہنا ہے کہن لگا بس میرا شوق ہے کہ میں شیطان جیا بن جاواں او عمل دس تس تے میں عمل کرا دوستانی عزیز شیطان کہن لگا پھر دو چیزاں تے عمل کر میرا ساتھی بن جائے گا میرے ورگا ہو جائے گا وہ بندہ کہن لگا دس کیسا عمل ہے جدا کیتیاں پھر تیرے نال مینوں ساتھ مل جائے شیطان کہن لگا پہلی بات تے نماز چھوڑ دے دوسری بات تو قسم زیادہ قسمہ کھایا کر بات بات تے قسم کھا وہ بندہ کہن لگا کن پکڑ کے اللہ دی قسم ہے میں انہاں دوواں چیزاں تے عمل نہیں کراں گا نہ قسم کھاواں گا نہ نماز چھوڑاں گا شیطان بڑا حیران ہو گیا کہنے لگا پہلے تے مینوں ورگلا کے تو تے میرا بھی استاد ثابت ہوئے میرے کولے جدا کیوں پوچھیا ہے کہنے لگا میں ایو پوچھنا چاہندا سا تاکہ شیطان دا کدی بھی ساتھی نہ بنا شیطان دا حق پلہ نہ بنا دوستانی عزیز شیطان بھی کہنے لگا میری توبہ جے میں آئندہ کسے نو نصیحت کر جاواں کوئی گل سمجھا جاواں اس واسطے میری سرکار دے غلاموں بے نیازی تو بے نمازی تو شیطان بھی پناہ منگ دے شیطان کدی نہیں چاہتا کوئی عاشق رسول شیطان کدی نہیں چاہتا کوئی کلمہ پڑھنے والا اللہ دی بارگاہ دے اندر سرب سجود ہو جائے شیطان کدی نہیں چاہتا کوئی مسلمان کلمہ تے پڑھتا ہوئے وہ دی پیشانی نو سجدیاں دا نور نصیب ہو جائے آؤ میری سرکار دے غلاموں قیامت دا دہاڑا ہوئے گا تے جدوں اللہ رب العالمین دی بارگاہ دے اندر مسلمان انسان نہیں پیش ہونے آدم علیہ السلام تو لے کے آدم علیہ السلام تو لے کے میدان حشر تک آن والے یعنی قیامت تک آن والے ہر بندے نے اپنا حساب و کتاب پیش کرنا ہے اللہ خالق کائنات میدان حشر دے اندر آن والے تو پہلے انہاں دی جائیداد دا حساب نہیں لوے گا انہاں دی مال دولت دا حساب نہیں لوے گا کاروبار دا حساب نہیں لوے گا میدان حشر دے اندر آن والے تو پہلے سب تو پہلا حساب نماز دا ہوئے گا اس واسطے بابا سادی رحمت اللہ علیہ فرما دینے روز محشر کے جہاں گداز بود اولین پرسش نماز بود آپ فرما دینے میدان حشر سب تو پہلی پوچھ نماز نہیں ہوئے گی سب تو پہلے ایک بادشاہ نو اللہ دے دربار وچ پیش کیتا جائے گا بے نیاز رب فرمائے گا او بادشاہ تینو سلطنت بھی عطا فرمائی بادشاہی تے حکومت بھی عطا فرمائی لکھاں تے کروڑاں لوگ تیرے زیر حکمران یعنی تینو حکمران بنایا تیرے زیر فرمان کیتے اج بول نوازاں کیوں نہیں پڑھیاں تیرے اعمال نامے دے اندر باقی نیکیاں نے لیکن نماز کوئی نہیں بادشاہ دست بستارت کرے گا اے میرے بے نیاز مولا تو میں نے حکومت عطا فرمائی سلطنت دے بادشاہی عطا فرمائی میں بڑا مصروف ہو گیا مولا کریم میرے آیات معاملات تو فارغ نہ ہو سکیا میں انہاں دے کام کار انج رجیاں سلطنت دے امور دے اندر میں انج مصروف ہویا نماز دا وقت نہ ملیا بہانہ سازی کرے گا کوشش کرے گا کہ شاید بہانہ کر کے اللہ دے عذاب تو بچ جاواں اس ویلے رب ذوالجلال حضرت سلیمان علیہ السلام نو بلان گے حضرت داؤد علیہ السلام نو بلایا جائے گا اللہ دے انبیاء بابرکت نبی جدوں اے دوویں بادشاہ نے باپ بھی بادشاہ داؤد علیہ السلام حضرت سلیمان علیہ السلامی بادشاہ جنہاں نو اللہ نے پوری روئے زمین دی بادشاہی دا مالک بنایا سلطان بنایا بے نیاز رب فرمائے گا او میرے پیارے سلیمان علیہ السلام اساں تانوں بادشاہ بنایا بولو نمازاں پڑھیاں کہ نہیں پڑھیاں داؤد علیہ السلام تسی بولو نمازاں پڑھیاں کہ نہیں پڑھیاں دوویں پیغمبر عرض کرن گے بے نیاز تو بڑی لمبی چوڑی بادشاہی عطا فرمائی مگر اساں کوئی نماز نہیں چھوڑی اسی ہر نماز تیری بارگاہ دے اندر حاضر ہو کے ادا کر دے رہے اللہ خالق کائنات اس بہانہ کرنے والے بادشاہ نو فرمائے گا ہن بول تیری بادشاہی بڑی سی یا میرے سلیمان علیہ السلام دی سلطنت بڑی سی ہن دس بہانہ کرنے والیا اس وقت بادشاہ دا سر جھک جائے گا
اور بہانے ختم ہو جان گے. مولا میری بادشاہی تے ایک صوبے تے ایک ملک تے سلیمان علیہ السلام دی بادشاہی پوری روئے زمین تے. آواز آئے گی پھر انہیں تے نمازاں نہیں نہ چھوڑیاں, ان تے معاملات نہیں سن, ان امور سلطنت سے حکمران نہیں سی بنایا, انہیں کوئی نماز نہیں چھوڑی, تیرا بہانہ ختم ہو گیا. اس بادشاہ دے متعلق اللہ فرمائے گا گھسیٹو نک دے بالوں اور جہنم میں چلے کے چلے جاؤ. بے نمازی بادشاہ جہنم میں جائے گا. پھر اللہ خالق کائنات نے دربار غور بارچ ایک اور بندے نو, بیمار بندے نو پیش کیتا جائے گا. اللہ فرمائے گا نمازاں کیوں نہیں پڑھیا؟ عرض کرے گا اے مالک کائنات میں نمازاں کیوں پڑھدا, میں تے بیمار سی, میری زندگی ساری بیماری دی نظر ہو گئی, الہ العالمین بیماری دی وجہ تو میں نمازاں نہ پڑھ سکا. اللہ خالق کائنات حضرت سیدنا ایوب علیہ السلام نے بلاؤ, ایوب صابر علیہ السلام تشریف لان گی. اللہ فرمائے گا ہن دس تو زیادہ بیمار سی یا میرا ایوب علیہ السلام زیادہ بیمار سی؟ ایوب صابر علیہ السلام جنہاں نے متعلق تفاسیر دے اندر لکھے ہے کہ آپ دے جسم دے روئے روئے دے اندر کیڑے پڑ گئے یا ایسی بیماری دے شکار ہو گئے جنہیں پورے جسم نو مفلوج کر کے رکھیا. لیکن اللہ دے نبی پھر بھی دعا کردا سی بے نیاز مولا ایک میری زبان سلامت رکھنا, ایک میرا دل سلامت رکھنا. زبان نال میں تیرا شکریہ ادا کرنا, دل نال میں تیری یاد کردا رہنا. مولا کریم اے دو جسم دے حصے میرے سلامت رکھنا, میں تیری یاد تو محروم نہ ہو جاواں. اللہ پاک اس وقت اس بندے نو, بیمار بندہ جڑا بہانہ سازی کر رہی ہے, اس نو فرمائے گا ہن بول تو زیادہ بیمار سی یا میرا ایوب صابر زیادہ بیمار سی؟ سر جھک جائے گا, ندامت آ جائے گی, لیکن اس وقت پچھتانا کسے فائدہ دے. اس وقت اللہ خالق کائنات فرمائے گا اس بیمار نو پکڑو, رہ جاؤ جہنم دے اندر.